وہ یار فرمائش بس ایتھے آؤندی ہی رہندیاں کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڈی ازلاں تو اے یاری میری حاضر آقا جانے جد جان کراں قربانے میرے وس وچ نہیں انکاری ساڈی ازلاں تو اے یاری عبد الشکور برک کدھر چلا ہے مولوی صاحب آئے نہیں اچھا نبی علیہ السلام دیاں تلیاں پھٹ گئیاں پیر سج گئے کیوں سج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری تیرا پار صدیق اٹھاوے تینوں کوئی تکلیف نہ آوے 3 میل دی چڑساں چاڑی ساڈی ازلاں تو اے یاری ڈنگ کھاوے زہر پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے ہے نیند حضور تے تاری حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو اڈی تے ڈنگ مار رہا سب آنسو چہرہ مصطفیٰ تے ڈگرے نے ٹھنڈے لگے یار کی ہویا ہی اکھاں کھولیاں یار کی ہویا ہی یار کی وہ منظر کیسا ہوئے گا ابو بکر کی آندے نے ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑ نباساں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلاں تو اے یاری مولانا سلیمان شریف صاحب سلمان شریف صاحب تشریف لے آئے نے اللہ تعالیٰ انہاں دی جوانی علم و عمل چ برکت عطا فرمائے اور اپنے باپ دی طرح اللہ انہاں کو دین دا کام لے جویں انہاں دے باپ مولانا شریف الہ آبادی رحمت اللہ علیہ دے کولو اللہ دین دا کام لے رہا سی نا اللہ انہاں دی طرح اللہ انہاں نو دین دا کام لے اور انہاں دے سینے نو اللہ دین واسطے کھول دے اور انہاں دی جوانی علم و عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے اچھی کہہ دو آمین اور انہاں دے بزرگاں دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے جتھے وہ سٹے نے اللہ کرور تے جنت الفردوس دے داخلے نصیب فرمائے